السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل
إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب ارحمهما كما ربياني صغيرا رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أما بعد فأعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يسألونك ماذا ينفقون قل ما أنفقتم من خير فللوالدين والأقربين واليتامى والمساكين وابن السبيل وما تفعلوا من خير فإن الله به عليم. سامعین محترم، اللہ رحیم و کریم دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تواڈے گوش گزار کر چکیا. اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی مقدس ترین کتاب دا دوسرا پارا پارے دا رکوع 10واں، سورت دا نام البقرہ، سورت دا رکوع 26واں. اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے اس داتا اور رازق نے
اس کلے حاجت روا اور مشکل کشا نے، اس دستگیر اور لجپال نے، اس زندہ اور کلے غوث اعظم نے میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرہ تے مدینہ طیبہ دے اندر نازل فرمایا۔ صاحبو، بزرگو، میرے ہم سفر ہم اثر نوجوان ساتھیوں، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، جس طرح کہ تسی احباب اس بات تو واقف ہو کہ گزشتہ 4 خطبات جمعہ دے اندر میں تواڈے سامنے ماں باپ دے حوالے نال چند گزارشات اور تواڈے گوش گزار کر چکے ہیں، اور اج 5واں خطبہ جمعہ بیان کردیاں میں اس بات تے پہنچے سا انسان تو اپنی جوانی تے فخر نہ کریا کر کہ میں اج جوان ہو گیا، میرے ماں باپ دا ایدے اندر کی کردار ہے، اج میں اپنے زور بازو تے بڑے بڑے لوگاں نو زیر کرن والا، بڑے بڑے سرمایہ دار لوگاں نو اپنے قدماں دے اندر بٹھان والا، اور بڑے بڑے سخت مراحل نو میں عبور کرن والا انسان، ایسے ہی بات دا تینوں فکر نہیں کہ تیرے اینا کٹھن مراحل دے اندر تیرے ماں باپ دا کنا کردار نظر آتا ہے، اور کئی نافرمان بچے او یہ گلاں کرتے ہیں، اب ویکھو نا ساڈے ماں باپ نے ساڈے واسطے کی کیتا ہے، اور کملیو جوانی وچ قدم رکھ لیا، جوان ہو گئے ہو، اجے آندے ہو ساڈے ماں باپ نے کی کیتا ہے۔ اگر اس بات کا مشاہدہ کرنا ہی کدی انہاں گندے نالیاں کا چکر لگایا کر کہ جنہ گندے نالیاں دے اندر ایک ایک دن دے دو دن دے بچیاں نو سٹ دتا جاندا ہے، کدی انہاں ماں باپ دے کولوں پوچھیا کر
جیڑی ماں نے 9 مہینے تکلیفاں برداشت کی، بچہ دنیا تے آ گیا، ماں نو اجے پتہ نہیں چلیا، لیکن وہ بچہ دنیا تو بھی جا چکے ہے۔ کبھی اس ماں دے کولو بیٹھ کے پوچھیا کر کہ تیرے ماں باپ نے تیرے واسطے کی کیتا ہے؟ آؤ نہ آؤ میں تمہیں دساں تواڈے ماں باپ نے کی کیتا ہے تواڈے واسطے۔ ایک بندہ آیا، جگاں دے پیر رب دے حبیب محمد، پھر کہہ دیو صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر، تے آ کے کہن لگا آقا سونیا میں اپنے انہاں کندھیاں تے چک چک کے اپنی ماں نو بیت اللہ دا طواف کئی مرتبہ کروایا ہے اور کئی مرتبہ میں حج کروا چکے ہیں۔ آقا اے تے فرما دیو میں بڑا مال اپنی ماں تے خرچ کیتا ہے، اپنے باپ تے خرچ کیتا ہے، آقا سونے ہن میں کی کراں؟ میرے آقا خاموش نے، عرشاں تو جبریل آئے تے رب دا قرآن لے کے آئے۔ اللہ اللہ پروانے قرآن اپنے دل و دماغ دے نال درد دل نال سن کے جانا اور کسے نتیجے تے پہنچے اجے ماں باپ نے کی کیتا ہے۔ جگاں دے پیر علیہ السلام تے جناب جبریل آئے۔ کون آئے؟ اب بولو، کوئی اسرائیل نہیں آن لگا، جناب جبریل آئے تے رب دا قرآن لے کے آئے۔ آواز ہوندی ہے، اللہ فرماندے نے اے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم سونیا تواڈے کولوں پوچھدے نے اسی خرچ کریے تے کتھے کریے، کدوں کریے تے کیویں کریے؟ تے جگاں دے پیر رب دے حبیب محمد صلی اللہ علیہ وسلم دے اللہ ذوالجلال نے اپنا قرآن نازل فرما دیتا ہے۔ اللہ فرماندے نے یسألونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین والاقربین والیتامی والمساکین وما تفعلوا من خیر فإن اللہ به علیم۔ ترجمہ کی ہے، ترجمہ نوٹ کر لو۔ اللہ فرماتے ہیں یسألونک ماذا ينفقون، سونیا تواڈے کولوں سوال کرتے نے میرے بندے، آقا سونے اسی کی خرچ کریے، کتے خرچ کریے؟ اللہ ذوالجلال فرماندے نے کل ما انفقتم من خیر، اور میرے او بندے ہو اے اگر تسی نیکی واسطے خرچ کرنا چاہتے ہو، اگر تسی چاہتے ہو اسی مال و دولت خرچ کریے، اسی اپنا مال خرچ کریے، اللہ سانو دی نیکی عطا کر دے وے، اللہ سانو او دا اجر عطا کر دے وے۔ کل ما انفقتم، سونیا انہاں اپنی امت دے لوگاں نو آگاہ کر دے ہو، اگر تسی خرچ کرنا چاہتے ہو او دا خرچ کرن دا پہلا ذریعہ جڑا ہے، پہلی جگہ جیڑی ہے، پہلا سٹیج جڑا ہے، پہلی ضرورت دی اہم چیز جیڑی ہے، اللہ فرماندے نے من خیر
فللوالدین، اور لوگو اگر خرچ کرنا دے تے سب تو پہلے اپنے ماپیاں تے خرچ کرے آجے. بندے لبدے پھردے نے اسی کتھے خرچ کریے. اور کملے ہتے کدی قرآن دا مطالعہ تے کریا کر، تینوں گل سمجھ دے اندر آ جائے. فللوالدین، سب تو پہلے جنہ دے اتے خرچ کرنا ہی او تیرے ماں باپ نے. اپنے ماں باپ تے خرچ کر، تینوں باہر جان دی ضرورت بعد وچ پیش آئے گی. فللوالدین، سب تو پہلے اپنے ماں باپ تے خرچ کریا کر. فللوالدین، ماں باپ دے بعد والاقربین، اپنے قریبی رشتے داراں دے وچ ویکھیا کر. تیرے نہ قریبی رشتے داراں دے اندر کیڑا ماڑا ہے، تیرے نہ قریبی رشتے داراں دے اندر کیڑا حقدار ہے، تیرے نہ قریبی رشتے داراں دے اندر او کیڑے گھر نے جنہاں دے چولہے دے اندر اگ نہیں بلدی، کیڑے گھر ایسے نے جنہاں دے دن فاقیاں دے اندر گزر جاندے نے، کیڑی گھر ایسے نے جنہاں دیاں راتاں بھوک دے نال گزر جاندیاں نے. والاقربین والیتاما، ماں باپ دے بعد اپنے قریبی رشتے دار ویکھیا کر. اگر قریبی رشتے دار بھی نظر نہیں آندے، والیتاما، پھر یتیماں نو ویکھیا کر. پھر یتیم جڑے یتیمی دی زندگی گزار دے نے انہاں تے خرچ کریا کر. والیتاما والمساکین، پھر مسکین لوکاں نو ویکھیا کر. وما تفعلوا من خیر، او بندے تو نیکی واسطے جڑا بھی کام کرے گا فإن اللہ بھی علیم، جیڑا بھی خرچ کرے گا اللہ تیرے خرچ کرن نو جاندا ہے. اپنے ماں باپ تے خرچ کریا کر. آپ کاٹن دے سوٹ پائے، لٹھے دے سوٹ پائے تے تیرے ماں باپ جیڑے نے انہاں دا حال کی ہے؟ او لوکاں دے پھٹے پرانے کپڑے اترے پا رہے نے. آپ 2,000 دی جُتی پائے، 5,000 دے بوٹ لے کے پائے تے تیرے ماں باپ جیڑے نے اے ٹٹیاں جُتیاں پا کے تے گلیاں دے اندر پھردے نظر آندے نے. تیرے کاٹن تے لٹھے دے سوٹ جنہاں نو عزت سمجھنا ہے، اور ظالماں اصل عزت جیڑی ہے او تے تیرے ماں باپ گلیاں دے رلدے نظر آندے نے. تو سمجھنا ہے میری عزت؟ میں کاٹن لٹھا بوس کی پا کے عزت والا بن گیا، عزت والا نہیں بنیا. تیری عزت والی جگہ لوکاں دے پاٹے پرانے کپڑے پا کے گلیاں وچ پھردے نے. انہاں دا خیال کریا کر. اور عزت ماں باپ دی کرنی سیکھنی ہو تے آ میں تینوں دساں. اور میں اج ایک عربی دی کتاب الساعۃ والساعہ، اس کتاب دا نام ہے یعنی قیامت در قیامت. اور لوگوں قیامت کیویں ہوندی ہے، قیامت دے اوتے قیامت کیویں نظر آندی ہے. میں اس کتاب دے اندر پڑھ رہا سا جڑے بندے اپنے ماں باپ دی خدمت کرتے نے، اپنے ماں باپ نو خوش رکھتے نے، اللہ ذوالجلال انہاں بچیاں نو کیڑیاں عزتاں عطا کر دیندے نے. اللہ ذوالجلال انہاں لوکاں نو
بڑیاں بڑیاں مصیبتاں دے وچوں بچا لیندے نے. سعودی عرب دے اندر ایک شہر رابغ دا نام ہے. اس شہر دے رہن والا بندہ او جدے دے اندر آیا, ایتھے مزدوری کردا پیا, ایتھے اپنی ملازمت کردا, تنخواہ ملی تے ایتھوں نکلیا تے رابغ دے اندر پہنچیا, ماں دے کول گیا, جنی تنخواہ ملی تنخواہ چک کے اپنی ماں دی گود وچ رکھ دیندا ہے. آندا ہے ماں پیاری ہے, اے تنخواہ ملی, میں محنت کیتی, میں مزدوری کیتی, اے تنخواہ ملی جیڑی لے آ کے پورے مہینے دی کمائی میں تیری جھولی دے اندر پا دیتی ہے. اور نوجوانوں میرے ول ویکھیا جے, او ماں جیڑی ہے اس ماں نے کی کیتا ہے, پتر جیڑا او تنخواہ ماں دی جھولی دے اندر رکھ دیندا ہے. اج ویندا نہیں ہو ماواں بیچاریاں دھکے کھا رہیاں نے, پتر کھان واسطے کچھ نہیں دیندے, ماواں دھکے کھا رہیاں نے, باپ گلیاں دے اندر منگدے نظر آندے نے, پتر پوچھدے کوئی نہیں. پچھلے دناں دے اندر گجرانوالا دے اندر ایک میڈیکل سٹور تے ایک بزرگ آئے تے آ کے کہن لگے مینوں دوائی دے دیو, اور میڈیکل سٹور والے دوائی دے رہے نے تے آندے نے بابا جی اینے پیسے بنے نے. تے اس بزرگ نے اپنی جیب دے وچوں 20 روپے کڈ کے دے دیتے تے نالے اکھاں ڈل پیندیاں نے. آندا ہوئے میرے پترا اینے ہی پیسے ہے ہی, میرے پتر مینوں خرچہ بھی نہیں دیندے, میرے بچے مینوں دوائی بھی نہیں لے کے دیندے. او بیٹے اے 20 روپے لی لے تے مینوں اینی دوائی دے دے. او نوجوان تڑپ جاندا ہے, او دیاں اکھاں دے اندر زارو کتار آنسو ڈگدے نے. اپنی جیب چوں کڈ کے 3000 روپیہ اس بزرگ نو دے دیندا ہے. او کم از کم 4500 دی دوائی او نوجوان جیڑا اپنی جیب دے وچوں لے کے دے دیندا ہے تے کہن لگا بابا جی جدو ضرورت ہوئے ایتھے آ جایا جے. او نوجوانوں کیڑی جوانی تے فخر کردے ہو, کیڑی جوانی تے مان کردے ہو. اے نوجوان جیڑا اپنی ماں دی جھولی دے اندر اپنی تنخواہ رکھ دیندا ہے تے ماں جیڑی ہے ہاتھ چک لیندی ہے تے ہاتھ چکے تے کدے اگے, ہاتھ چکے تے بولو کدے اگے. پتر نے نہیں آکھیا ماں جی دعا کرو, اور جدو ماپے راضی ہون ماپیاں نوں کہن دی ضرورت بھی کوئی نہیں. ماں ہاتھ چک دیے تے ہاتھ چک کے دعا کر دیے, عرشاں والے ربا میرے اس بیٹے دیاں حفاظتاں کر, اللہ میرے اس بیٹے دیاں قدم قدم تے حفاظتاں کر. اور سادو کی والے ہو, اردا گرد آن والے ہو, قرآن دے ہو, پروانے ہو. اور نوجوان اپنی ماں نو مل کے پیسے دے کے واپس آ جاندا ہے. جدے اندر آ رہا ہے تے طریق مکہ تے چڑھ جاندا ہے تے ادھر اینا زبردست ایکسیڈنٹ ہو جاندا ہے, تیل والے ٹینکر دے تھلے اس نوجوان دی گڈی پھس جاندی ہے. لوگ اجے قریب پہنچے نہیں, سارا تیل رڑ جاندا ہے, اگ لگ جاندی ہے. تے ادھر لوگ آئے بڑی کوشش کی تے کوشش کردیاں کامیاب ہو گیا کہ اے نالے آندے نے اور جنی تیز اگ بلدی ہے بھئی اے دے وچ تے کوئی بچے آئی کوئی نہیں. اللہ ذل جلال دی قسم دے ایش کے آتے اتارن والا رب گواجے, اور لوگ آندے نے بچے آئی کوئی نہیں. جدو گڈی دا دروازہ کھولیا اے نوجوان نو معمولی آگے دے جسم تے لگی, جسم چلس گیا تے نو باہر کڈ لیا گیا تے باہر کڈ کے
کے پوچھتے نے اور نوجوان ایک گل دس تے صحیح. ایک بڈھا جہا بابا قریب گیا کہن لگا اوے بیٹیا مینوں دس تے صحیح تیرے ماں باپ ہے نے کہ نہیں, تیرے ماپے زندہ نے کہ نہیں. اے نوجوان کہن لگا ہاں ہاں میری ماں بھی زندہ ہے میرا باپ بھی زندہ ہے. اے بابا جی 100 سال تو زیادہ انہاں دی عمر. کہن لگے پترا تیرے بچن دی امید تے کوئی نہیں سی پر مینوں یقین ہے تیری ماں دیاں دعاواں رنگ لے آئیاں اللہ نے تینوں اینی بل دی اگ چوں بچا دیتا ہے. تے نوجوان کی آندا ہے؟ نوجوان کہن لگا بابا جی میں اج اپنی ماں نو مل کے واپس آ رہا ہاں پر اللہ دی قسم دے بابا جی تہاڈی گل ٹھیک ہے. میں جدوں واپس مڑن لگا میری ماں نے ہاتھ چکے تے رب دے سامنے تے میری ماں دعا کر دی سی اللہ میرے بچے دیاں حفاظتاں فرما, اللہ میرے بچے دیاں سا سا تے حفاظتاں فرما, قدم قدم تے حفاظتاں فرما. اینی اگ دے وچوں اگر مینوں بچایا تے میرے رب نے میری ماں دی دعا دی وجہ تو بچایا. اور قرآن اعلان کرتا ہے یسألونک ماذا ينفقون, اور لوگوں خرچ کرنا جے تے کدے تے کرنا ہے قل ما انفقتم من خیر فللوالدین, خرچ کرنا ہی تے اپنے ماں باپ تے کریا کر. تو جی ایویں خرچ کرے گا نا جو سارے دن دے اندر کمایا ہے, اگر کتے ملازمت کرنا ہے تے جو مہینے بعد تنخواہ ملی اپنی ماں دی جھولی دے وچ جا کے رکھ دیا کر. تے پھر جنہیں بچے خرچہ لیندے نے چھوٹے چھوٹے بچے ابو جی 10 روپے دے دیو, امی جی 10 روپے دے دیو. اللہ ذوالجلال دی قسم ہے جدو ایویں اپنے ماپیاں کولوں منگے گا تے کعبہ دے رب دی قسم ہے انہاں ماپیاں دا دل اینا ٹھنڈا ہو جائے گا تینوں دعا کران دی نوبت پیش ہی نہیں آئے گی. انہاں ماپیاں دی خدمت کر. شام پہ جائے ماں باپ نہ بھی نہ بلان تے نہ آکھن پترا میرا جسم درد کرتا ہے میں تھک گیا, پیراں وچ بہ جایا کر, اپنی ماں دے پیر کٹیا کر, اپنے باپ دے پیر کٹیا کر. لیکن اج دا نوجوان انہیں ماں باپ دے پیر کی کٹنے نے, یہ تے گل گھٹن نوں پھردا نظر آندا ہے. تیرے ملک پاکستان دے اندر آئے دن اخبارات تے فلاں بچے نے اپنے باپ نو قتل کر دیتا ہے, فلاں نے اپنی ماں نو قتل کر دیتا ہے, فلاں اپنے باپ تے کیس کر دیتا ہے, فلاں نے ماں تے کیس کر دیتا ہے. ماں بڑھاپے دے اندر طریقہ بھگتتی نظر آتی ہے, باپ بڑھاپے دے اندر تاریخ بھگتتا نظر آتا ہے. آن والا باپ ہے تے بلان والا بیٹا ہے. یہ میرا تیرا ملک ہے پاکستان ہے جدے اندر نوجوان نو اینی جرت ملی. نوجوانا ایک کیس ماں باپ تے تو بھی کرنا ہے, لڑائی جھگڑا ہو جاندہ ہے, ماں باپ تے کیس کر دینا ہے, عدالتاں دے اندر ذلیل و رسوا کرنا ہے. اصل دے اندر ماں باپ نو ذلیل و رسوا نہیں کر رہا بلکہ تو اپنی دنیا اور آخرت نو تباہ کر رہے.
جگاں دے پیر رب دے حبیب جناب محمد اچھی کہہ دیو زنگ لگ جاندہ ہے 8 دن بعد بھی محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا تشریف فرمانے کان والا آیا ہے نوجوانوں تسی اجے بھی شکوے کرتے ہو ساڈا ماں باپ کرتا ہی کچھ نہیں ساڈے ماں باپ نے کی کیتا ہے کدی ماں باپ دے دل فرول کے ویکھیا تے کر کہ تیرا ماں باپ تیرے واسطے کی کرتا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر حضرت مالک اشجعی رضی اللہ تعالی عنہ آئے تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر میرے آقا دے کول آئے آ کے عرض کرتے نے آقا سونیا ساڈا بیٹا اوف جیڑا ہے اے دشمناں نے قید کر لے آئے دشمناں دا ایک لشکر آیا ہے انہوں نے قید کر لیا ہے اور جیڑیاں اطلاعاں ملیاں نے اطلاع ملی کہ ساڈے بیٹے اوف دے جسم نو لوہے دیاں زنجیراں دے اندر جکڑ دیتا گیا ہے اینیاں وزنی بیڑیاں اینیاں وزنی زنجیراں کہ ساڈا بیٹا اوف جیڑا ہے او چلیا بھی نہیں جاندا او دے کولو چلیا نہیں جاندا اینیاں وزنی زنجیراں تے نالے مالک دیاں اکھاں ڈل پیندیاں نے میرے آقا دے سامنے رو پیندے نے سادو کی والیو پتا دینا اولاداں دے دکھ کی ہوندے نے اور نوجوانوں تانوں کی پتہ ہے کہ تواڈے تکلیف آئے تواڈے ماپے کیویں تڑپدے نے راتاں کیویں رو رو کے گزاردے نے تانوں احساس ہی کوئی نہیں تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں اکھاں دے وچوں آنسو ڈگ پیندے نے باپ نو روندیاں ویکھیا تے میرے آقا علیہ السلام فرماندے نے کیوں میرے آقا کیوں نہ روندے میرے آقا بھی تے باپ نے نا میرے آقا بھی تے اولاد والے نے میرے آقا نو اللہ نے اولاداں عطا کیتیاں بیٹیاں عطا کیتیاں بیٹے عطا کیتے بیٹے اللہ نے واپس لے لے بیٹیاں ہیں نے بیٹیاں جڑے دکھ اٹھا رہی نے اسلام دی خاطر بیٹیاں جڑیاں تکلیفاں اٹھائیاں اسلام دی خاطر اور نوجوانوں اج جڑا اج اسلام ساڈے کول موجود ہے تانوں کی پتہ ہے اج تے پلیٹ اندر رکھ کے مل گیا ہے مسلمان دے گھر پیدا ہوئے بچے دے کان دے اندر اذان پڑھ دتی گئی جویں جویں بڑا ہوندا گیا قرآن ملدا گیا او اینا سوکھا اسلام ساڈے تک پہنچے ہے لیکن کی پتا جے اس اسلام دے شجر دی آبیاری میرے آقا علیہ الصلوۃ والسلام نے میرے آقا دیاں بیٹیاں نے اپنے جسم دا خون دے دے کے میرے آقا دے صحابہ نے میرے آقا دی صحابیات نے اپنے جسم دا خون دے دے کے اس اسلام دے گلشن نو آباد کیتا ہے اسلام نو ساڈے تک پہنچایا ہے تے میرے آقا کیوں نہ روندے آپ اولاد والے آقا فرماندے نے جیڑا میرے آقا علیہ السلام نے حضرت مالک نو جیڑا جواب دیتا ہے او ماں پیو جنہاں دیاں اولاداں پریشانیاں دے اندر جنہاں دیاں اولاداں ناجائز مقدمات دے اندر جنہاں دیاں اولاداں جیلاں دے اندر ناجائز مقدمات دے اندر آؤ میرے آقا دا فرمان سن لو جگاں دے پیر رب دے حبیب محمد
صلی اللہ علیہ وسلم فرماندے نے، آقا فرماندے نے پیارے مالک جی آقا سونیا تے نالے حضرت مالک نے دسیا سونے محبوبہ میری تے اے حالت ہے لیکن میرے نالوں زیادہ حالت جڑی پریشانی والی او میری بیوی دی تہاڈی صحابیہ دی تے جگاں دے پیر فرماندے نے اے مالک انج کر اے کلمات یاد کر لے اپنے گھر دے اندر چلا جا اپنی بیوی نو آکھی اے کلمات یاد کرے کلمات نو یاد کر کے کسرت نال پڑھو کسرت نال پڑھو آقا فرماندے نے اے پیارے مالک لا حول ولا قوت الا باللہ لا حول ولا قوت الا باللہ اور تسی بھی پڑھ لو لا حول پڑھ لو لا حول ولا قوت الا باللہ جڑا بھی پریشان ہے اے کلمات کثرت نال پڑھیا کرو اے وظیفہ کثرت نال پڑھیا کرو اور تسی پھردے ہو کسے بندے دے کول کسے مولوی دے کول چلے جاندے ہو مولوی جی کوئی تعویذ دے دیو بڑا پریشان کدی کسے پیر دے کول جاندے ہو پیر جی کوئی تعویذ دے دیو بڑے پریشان آؤ میں تانوں پیران دے پیر دا وظیفہ دس دیاں آقا فرماندے نے جیڑا بھی بندہ پریشان ہے جیڑا بندہ کسے مصیبت دے اندر مبتلا ہے اے کلمات پڑھو اللہ پریشانیاں دور کر دیں گے اللہ مصیبتاں نو دور کر دیں گے حضرت مالک آئے اپنے گھر دے اندر آ کے اپنی بیوی نو کہن لگے نی میری یہ بیوی ہے آمینہ دلال محمد صلی اللہ علیہ وسلم دے کول گیا میں جا کے آقا نو عرض کیتی آقا پریشانی ہے تے آقا فرماندے نے اے کلمات پڑھو ادھر حضرت مالک رضی اللہ تعالی عنہ میرے نبی دی صحابیہ اے کلمات کثرت نال پڑھی جاندے نے لا حول ولا قوت الا باللہ ادھر انہاں دا بیٹا حضرت عوف رضی اللہ تعالی عنہ اور شام دے علاقے دے اندر دشمناں دی قید دے اندر اے رات پہ جاندی ہے پہرے دار کھڑا ہے اینیاں وزنی زنجیراں حضرت عوف دے جسم تے لگا دتیاں گئیاں بیڑیاں پیراں دے اندر پہنا دتیاں گئیاں ہاتھاں دے اندر ہاتھ کڑیاں لگا دتیاں گئیاں اور سارے جسم نو بیڑیاں دے اندر جکڑ دتا گیا ہے حضرت عوف رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ ذل جلال دی قسم دے ادھر رات پہ جاندی ہے تے بڑے بندے میرے اتے پہرے دار مقرر نے او سمجھ دے نے اے بندہ بڑا خطرناک ہے انہیں بندے پہرے دار میرے تے کھڑے نے اگر انہاں دے وچوں کوئی سست ہو جاندا ہے اونوں بدل دتا جاندا ہے تازہ دم بندے میرے تے کھڑے کر دتے جاندے نے حضرت عوف رضی اللہ تعالی عنہ فرماندے نے مینوں سمجھ نہیں لگدی ادھر میرے ہتھاں دیاں ہاتھ کڑیاں ٹوٹ کے زمین تے ڈگ پیندیاں نے اے بندے اوندے نے آ کے دوبارہ مینوں ہاتھ کڑی لا دیندے نے اجے پیچھے ہٹ دے نے میرے پیراں دیاں بیڑیاں ٹوٹ جاندیاں نے اے پھر اوندے نے پیراں دیاں بیڑیاں جوڑ دے نے میرے جسم دیاں زنجیراں ٹوٹ جاندیاں نے اے بندے رات اسی طرح ہی گزر دیے بھئی انہاں ظالماں نے انہاں اسلام دے دشمناں نے رات مینوں انہاں ماریا کہن لگے باقی مجرم جڑے نے وہ آرام نال بیٹھے نے کدی تو اپنیاں ہاتھ کڑیاں توڑ دینا ہے کدی تو اپنیاں پیراں دیاں بیڑیاں کٹ دینا ہے کدی اپنے جسم دیاں زنجیراں نو کٹ دینا ہے اور تیرے تو بڑا خطرناک مجرم ہی کوئی نہیں دن چڑھ
کردا ہے اپنے ایک پادری دے کول جاندے نے پادری کول گئے تے جا کے کہن لگے ساڈا ایک قیدی او دے ہاتھ دے اندر بیڑی لگی ہاتھ دے اندر ہاتھ کڑیاں نے او ٹوٹ جاندیاں نے پیراں وچ بیڑیاں لگیاں نے او بھی ٹوٹ جاندیاں نے او دے جسم تے زنجیراں نوں جکڑ دتا گیا ہے او بھی ٹوٹ جاندیاں نے سارا دن اسے کسمکش دے اندر گزر جاندا ہے سادو کی والے اور رات پہ جاندی ہے تے رات پہ گئی سارے کٹھے ہو کے آ گئے کہن لگے اوے اوف دس تو کی کرنا ہے تیرے ہاتھ دے اندر کیڑی ایسی چیز ہے تیرے جسم دے اندر کیڑی ایسی چیز ہے او عیسائی پادری کہن لگا مینوں اس قیدی دے کول لے کے چلو عیسائی پادری آیا حضرت اوف دے کول آیا تے آ کے کہن لگا اوے اوف تیرے تو بڑا خطرناک نظر کوئی نہیں ہوندا لیکن دس کی کرنا ہے تے نال ہی کہن لگا اوے اوف ایک گل دس اور تیرے ماں باپ زندہ نے کہ دنیا تو چلے گئے نے مر گئے نے حضرت اوف رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ ذوالجلال دی قسم دے میرے ماں باپ زندہ نے عیسائی پادری آندا اور تسی اینو لوہے دے خول دے اندر بھی بند کر دیو اے لوہے دا خول بھی پگھل جائے گا اے ٹوٹ جائے گا اے بندہ تواڈے کول نہیں رہ سکدا او سارے کہن لگے وجہ کی ہے عیسائی پادری آندا اے دے ماں باپ زندہ جے جب تک اے دے ماں باپ زندہ نے کوئی ہاتھ کڑی کوئی بیڑی کوئی زنجیر دے جسم تے نہیں جے روک سکدی اے نبی دے غلام نے محمد دے صحابی نے صلی اللہ علیہ وسلم رات پہ جاندی ہے اے زنجیراں جکڑ دتیاں جاندیاں نے بیڑیاں لا دتیاں جاندیاں نے ہاتھ کڑیاں لگا دتیاں جاندیاں نے ادھی رات دا ویلا حضرت فرماندے نے کہ میرے ہاتھاں دیاں ہاتھ کڑیاں ٹوٹ کے زمین تے ڈگ پیاں اور جسم دیاں زنجیراں جیڑیاں نے او بھی زمین تے ڈگ گئیاں مینوں بیڑیاں لگیاں نے او بھی زمین تے ڈگ گئیاں اور جڑے میرے تے پہرے دار کھڑے نے اکھاں کھلیاں نے میرے ول تکدے نے بے اور میں وینا پیا ہاتھ کڑیاں ڈگیاں کسے نے اوپ بھی نہ آکھیا زنجیراں ٹوٹ گئیاں کسے نو نظر نہ آیا ہاتھ کڑیاں ٹوٹیاں زنجیراں ٹوٹیاں بیڑیاں ٹوٹیاں میں انہاں تو آزاد ہو جانا وا میں تھوڑا جے اگے ٹریا سارے دیاں نگاہاں اللہ نے پتھر دیاں بنا دتیاں نے ایک دے کولوں گزریا دوسرے دے کولوں گزریا تیسرے دے کولوں گزریا اگے دروازہ بند تالا لگے آئے میں تالے نو ہاتھ لایا تالا زمین تے ڈگ پیندا ہے میں دروازہ کھولیا باہر نکلیا اگے گیا اگے بھی ایک دروازہ ہے اونوں بھی تالا لگا او بھی تالا ٹوٹ جاندا ہے اور دو تین دروازے کراس کیتے باہر نکلیا تے ایک اونٹنی کھڑی ہے میں انہوں مہار تو پھڑیا تھلے بٹھایا میں او دے اتے سوار ہو گیا تے میں اتوں نکلیا تلوار کول پئی ہے تلوار ہاتھ دے اندر میں لینا اگے گیا نکلنا پیا شام دے علاقے دے وچوں انہاں دشمناں دے گھوڑے کھڑے نے میں سارے گھوڑے بھی اگے لا لے اونٹاں دا ریوڑ بھی اگے لا لیا اور شام چوں چلیا چلدا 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 مدینہ تشبہ دے اندر پہنچیا اے سارے اونٹاں دا ریوڑ جیڑا ہے تے گھوڑیاں دا ریوڑ جیڑا ہے اینوں اگے لایا مدینے دے اندر پہنچ جانا رات دی تاریکی دے اندر میں اپنے گھر دے قریب آیا دروازہ کھٹکھٹایا تے میں کان لایا تے میرے گھر دے وچوں آواز آ رہی ہے لا حول ولا قوت الا باللہ اور نوجوانو تسی
تسی بھی کدی غور کریا کرو موبائل تواڈے ہتھاں دے اندر موبائل تواڈیاں جیباں دے اندر تواڈے گھراں دے اندر رات دی تاریکی ہوئے اور بزرگو رب دا واسطہ جے اپنے گھر دے وچوں اے کنجر خانے ختم کر دیو اے بدماشیاں ختم کر دیو ہندوؤں دے کلچر ختم کر دیو اگر چاہندے ہو اولاداں فرما بردار بن جان تے تسی بھی رات دی تاریکی ہوئے تے قرآن دیاں تلاوتاں کریا کرو رات دی تاریکی ہوئے ذکر اذکار کریا کرو دن دی روشنی ہوئے ذکر اذکار کریا کرو حضرت آئے کان لایا تے آواز آ رہی ہے لا حول ولا قوت الا باللہ آواز دیتی امی جان میں تیرا بیٹا آیا تے اندروں ماں جیڑی ہے او دوڑ دیے اپنے خامد نو لیا دروازے تے آئی دروازہ کھولیا تے سامنے میں دیے میرا بیٹا اوف آیا سواری تے سوارے اونٹ بھی نال نے گھوڑے بھی نال نے آ ویکھ لو حلال تے حرام دی تمیز کیویں ہوندی ہے تواڈے پتر تواڈیاں اولاداں روپیہ پیسہ لے کے آن انہاں نوں پوچھیا کرو او پترو چوری دا تے نہیں اے کتے حرام دے نہیں حضرت دی ماں دی ہے وے میرے بیٹے ماں تینوں ویکھ کے بڑی خوش ہے پر اج تیری ماں دیاں پریشانیاں ود گئیاں نے وے میرے بیٹے جدوں قید ہویا سے اودوں کلی جان سی اج اینے اونٹ لے کے آئے ہیں اینے گھوڑے بھی لے کے آئے ہیں تے ماں دی ہے پترا اونی دیر تک دروازے تو اندر نہیں آ سکدا جنی دیر تک آمنہ تے لال تک پیغام نہ جائے آج تو خوش ہو رہے ہیں چلو مال تے آ گیا ہے نا یہ نہیں پوچھیا اولاد دے کولو یہ چوری دا حرام دا رشوت دا حضرت مالک جلدی نہ دوڑ کے گئے ماں نے روک دیتا پترا انی دیر تک دروازے دے اندر نہیں آ سکتا جنی دیر تک اس مال دا فیصلہ محمد الرسول اللہ نہ فرما دے صلی اللہ علیہ وسلم حضرت مالک گئے دروازہ کھٹکھٹایا رات دی تاریکی دے اندر آقا بار تشریف لے آئے صلی اللہ علیہ وسلم آقا میرا بیٹا اوف آ گیا ہے پر سونیا او نال تے بڑے گھوڑے تے اونٹ لے کے آیا ہے سونیا انہاں دا کی کرنا ہے تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ اور جیڑا بندہ اللہ تے توکل کر لیندا ہے اللہ دے کولوں ڈر جاندا ہے اللہ پریشانیاں نو بھی ہٹا دیندے نے مصیبتاں نو دور کر دیندے نے اللہ رزق بھی اوتھوں دیندے نے جتھوں بندے دا وہم و گمان بھی نہ ہوئے سادو کی والےو او میرے آقا دا صحابی گھر آیا تے آ کے اپنی بیوی نو کہن لگا نی اللہ والی ہے آمینہ دے لال فرماندے نے اے تواڈے واسطے حلال ہے تے ماں دیے وے پترا اندر آ جا اوے انیاں کمزوریاں جسم دے اندر ہو چکیاں نے بیڑیاں لگ لگ کے ہاتھ کڑیاں لگ لگ کے اے جسم تے زنجیراں لگ لگ کے اے پتر دروازہ ننگ دے تے ڈگ پیندا ہے ماں اٹھاندی ہے پتر پھر ڈگ پیندا ہے اور نوجوانوں اے
اے جے ماپے جنہاں دے بارے گلاں کردے ہو ساڈے ماں باپ نے ساڈے واسطے کی کیتا ہے نہیں سمجھ آئی اے سب کچھ ملیا ہے تے ماں دی دعا دی وجہ تو ملیا ہے قید وچوں نجات ملی ماں دی دعا دی وجہ تو باپ دی دعا دی وجہ تو انہاں دی خدمت کریا کر آ میں تینوں آخری بات سناواں اور میں گل نو اختتام ول لے کے آواں تیرے میرے ملک دے اندر عدالت وچ وی کیس چلدے نے عدالتاں دے اندر مقدمے ہوندے نے آ میں تینوں دساں سعودی عرب دا شہر الریاض جیڑا ہے اس نام تے ایک الریاض اخبار جیڑا ہے شائع ہوندا ہے اور جویں پاکستان دے اندر کتے خبریں اخبار کتے جنگ اخبار کتے جیو اخبار کتے صحافت اخبار کتے پاکستان اخبار انیاں اخباراں انہیں چینل اور اسی طرح سعودی عرب دے اندر ایک اخبار الریاض ڈیلی نکلتا ہے اور دے اندر ایک واقعہ ایک قصہ نال واقعہ چلدا رہا الریاض تو بریدہ شہر 90 کلومیٹر تے بریدہ شہر دے قریب ایک سیاح نامی بستی ہے اس بستی دے اندر ایک بندہ اپنی زندگی گزاردا ہے پیا حسان دا نام ہے اپنی زندگی نو اپنے گھر دے اندر گزاردا ہے آپ بڑھاپے دی عمر دے اندر پہنچ گیا ہے لیکن اپنی ماں نو اپنے کول رکھیا ہے تے ایک دن آیا اے دا ماں جمیا ویر اور دوسرے شہر دے وچوں آیا دوسرے شہر وچوں آ کے اپنے بڑے بھرا حسان نو کہن لگا اور میرے ویرا ہن مینوں اجازت دے دے ماں نو میں اپنے کول ہی لے جانا وا ماں دیاں خدمتاں کر لینا وا او حسان میری گل سن لے میرے بچیاں دا دل کردا ہے اسی اپنی دادی دیاں خدمتاں کریے میری بیوی دا دل کردا ہے میں اپنی ساس دی خدمت کراں اپنی ماں دی خدمت کراں میں ماں نو لین واسطے آیا انہاں دوواں بھراواں دے درمیان جھگڑا پیدا ہو جاندا ہے لڑائی شدت اختیار کر جاندی ہے ادھر لڑائی چلدی چلدی پنچایت دے اندر فیصلہ پہنچیا حسان روندا آندا میں اپنی ماں نو نہیں جان دینا آ لوگو دوویں سکے ویر ایک ماں دی اولاد جے تے لڑدے کتھوں نے وے ایک آندا ماں نو میں اپنے کول لے کے جانا ہے دوجا آندا ماں نو میں اپنے کول رکھنا ہے اور نوجوان تسی کیویں دے کردار ادا کردے ہو ماں نو گھروں کڈ دتا جاندا ہے اور دوجے کول جائے او آندا نا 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 فلانا بھی تے پیسے لے کے گیا او اپنی ماں نو رکھ لے او آندا نا نا اے بیٹی دے کول جا کے رہ اونے بھی تے اے دی ماں ہے بیٹی دے کول بھی جائے پر کعبہ دے رب دی قسم دے حسان دی لڑائی جڑی ہے اے چلدی چلدی مقدمہ ہائی کورٹ دے اندر پہنچ جاندا ہے ہائی کورٹ دے اندر مقدمہ پہنچیا تے ادھر قاضی نے بلایا قاضی نے مقدمہ ویکھیا ایک ماں دی وجہ تو لڑائی ہے قاضی نے انہاں دوواں بھراواں نو بلایا انہاں دوواں نو سمجھایا آ وڈے نو آکھیا چل تو خدمت کر لئیے چھوٹے دے کول بھیج دے تے اس گل نو منن واسطے تیار ہی نہیں تے نوجوان اے بڑا ویر جیڑا ہے اپنی ماں نو گھروں کڈن واسطے تیار نہیں لیکن ویکھ لے تو اج اپنے ماپیاں نو گھر رکھن واسطے تیار نہیں آ تیری بد نصیبی ویکھ لے تے او دی قسمت دے کے آ کہنے قاضی ایک نو سمجھاندا ہے نہیں سمجھدا دوسرے نو سمجھاندا ہے او بھی ضد کردا ہے میں لے کے جانا ماں نو اے پہلا آندا میں رکھنا ہے اپنی ماں نو تے قاضی صاحب پریشان ہو جاندے نے اس نتیجے تے پہنچے کہن لگے اوے اپنی ماں نو عدالت دے اندر پیش تے کرو اور نوجوانوں تواڈے ماپے بھی پیش ہوندے نے کدی عدالت دے اندر
عدالت دا جج آندا ہے اوے بڈھیا تیرے باپ نے چوری کیتی ہے اور جج اپنی زبان گندی کھولدا ہے نہیں بڈھیے آ ویکھ لے تیرا پتر فلاں دی کڑی کڈ کے لے کے آیا ہے اور تو تیرے ماپے بھی تیری وجہ تو پیش ہوندے نے اے بھی قسمتاں والا ہے جج آندا ہے قاضی آندا اپنی ماں نو لے کے آؤ کعبہ دے رب دی قسم دے اے دوویں بھرا جڑے نے اپنی ماں نو عدالت دے اندر وہیل چیئر تے لے کے آئے تے ماں نو چکیا ماں دا وزن کنا ہے 20 کلو ماں دا وزن ہے ہڈیاں دا ڈھانچہ باقی ہے تے عدالت دے اندر قاضی دے سامنے پیش کر دیتا گیا انہاں دوواں نو کڈ دیتا گیا قاضی کہن لگا نالے اکھاں ڈول پیاں روندا پیا قاضی آندا نی ماں پیاری ہے ا تیرے پتراں دا کیس آیا تینوں پتہ ہے کہ نہیں ماں دی ہے میرے پتراں دا مینوں پتہ ہے تے قاضی صاحب کہن لگے نی ماں پیاری ہے انہاں دا کیس میری عدالت دے اندر پر میں جو ویکھیا جو میں کیس پڑھیا جو میں مقدمہ پڑھیا میرے اندر انی ہمت ہی کوئی نہیں کہ میں انہاں دونوں دے درمیان فیصلہ کر سکا میں پوچھیا سی ماں ہے جے تے لے کے آؤ ماں پیاری ہے اے فیصلہ ہن تو آپ ہی کریں گی میں فیصلہ تیرے کو رکھ دینا وا تے ماں کہن لگی وے میرے پترا احسان میری ایک آنکھ ہے تے دوجا میرا بیٹا میری دوسری آنکھ ہے وے پترا میں انہاں دے درمیان کیویں فیصلہ کر سکنی میں ماں اے میرے پتر نے ایک وڈا پتر ایک چھوٹا پتر اے دوویں بیٹے میری ایک سجی آنکھ ہے ایک کھبی آنکھ ہے اور مینوں دس تے صحیح کہ میں کس طرح اپنی ایک اکھ کڈ سکا میں تے اپنی اکھ نہیں بند کر سکتی ماں دیاں اکھاں ڈول پیندیاں نے تے ماں ہاتھ چکدی ہے عرشاں والے ربا میں اپنے نہ دوواں بیٹیاں تے راضی اللہ میں اپنے نہ دوواں پتراں تے راضی اللہ تو بھی راضی ہو جا تے قاضی کہن لگا ماں فیصلہ نہیں کر سکی میرے بھائی میرے برابر ان قاضی اپنے اختیارات نو سامنے رکھ کے ماں نو سامنے رکھ کے انہاں دوواں بیراں نو سامنے رکھ کے قاضی نے جڑا فیصلہ کیتا ہے تیری عدالت دے اندر فیصلہ ہوندا ہے جڑا پیسے زیادہ دے وے او دے حق دے اندر ہو جاندا ہے اور جڑا قاتل ہے او زیادہ پیسے دی وجہ تو بری ہو جاندا ہے اور جڑا زانی ہے زیادہ پیسے دی وجہ تو عدالت دے وچوں با عزت بری کر دیتا جاندا ہے اب ایندا نہیں ہو ساہیوال دے اندر بچیاں دے سامنے انہاں دے ماں باپ نو گولیاں نال قتل کر دیتا گیا اور انہاں بچیاں دے سامنے تیری عدالت نے با عزت انہاں قاتلاں نو بری کر دیتا پر تیری عدالت نہیں اے تے سعودی عرب دی عدالت ہے قاضی آندا ہی میری گل سن لے انی دیر تک تو اپنی ماں دی خدمت کی تھی احسان گل سن لے ہن تو چلن پھرن دے قابل بھی نہیں تیرے بیٹے تیریاں خدمتاں کر دے نے احسان تو بڑھاپے دے اندر اتنا پہنچ چکے آئے تو اپنی ماں نو چک نہیں سکدا اپنی ماں نو بٹھا نہیں سکدا احسان انج کر او تیرا ماں جمیا ویر اجے جوانی میں او دے حق دے اندر فیصلہ کر رہا او ماں دا پتر جوان ہے او ماں دی خدمت کرے گا کعبہ دے رب دی قسم دے حسام نے جدوں اے الفاظ سنے اکھاں دے وچوں آنسو ڈول پے ہاتھ چک دے آندا عرش والے ربا اج کیوں میرے اوتے نہ بڑھاپا آ گیا ہے میرے اس بڑھاپے دی وجہ تو اج میری ماں دوسرے پتر دے کول جا رہی ہے اے رو رو کے عدالت دے اندر ہی بے ہوش ہو جاندا ہے کھلے عام کچہری لگی ہے سارے روندے نے بے اور ویکھن والے روندے نے بے
قاضی روندا ہے پیا لوگوں منظر کی لڑائی قاضی جھگڑا قادا لڑائی ماں دی خدمت دی وجہ تو باپ ماں دی خدمت دی وجہ تو انہاں بھراواں دے درمیان جھگڑا ہے لیکن قاضی نے فیصلہ کر دیتا ہے ہن ہزان دی جگہ تے اے ماں جیڑی ہے دجے بھرا دے کھل جائے گی اور لوگوں ہزان جیڑا بے ہوش ہویا ہے ایسے بے ہوشی دے اندر پھر عدالت دے اندر ہی ہوش ہوندی ہے اندر سوالے ربا تو گواہ رہ اے فیصلہ میں نہیں کیتا اے قاضی نے کر دیتا ہے قاضی نے میرے گھر دے وچوں میری ماں نو کڈ کے دوجے گھر دے اندر پہنچا دیتا ہے اور تھوڑے دن گزرے ماں دے صدمے دی وجہ تو احسان دنیا ہی چھٹ جاندا ہے اور قرآن اعلان کردا جے لوگو اگر ماں باپ دی خدمت کرو گے ماں باپ دی خدمت کرو گے اللہ عزت عطا کر دیں گے اگر کسی تے خرچ کرنا ہے انہاں ماپیاں تے خرچ کریا کر اتھوں اگے میں اگلے جمعے بیان کراں گا اللہ کتاب و سنت عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ